کہ میں غارے سور اتے چڑھیا میں غارے سور اتے چڑھیا میں غارے سور اتے چڑھیا سارا رستہ پیچ تے خمہائی میں غارے سور اتے چڑھیا سارا رستہ پیچ تے خمہائی میں غارے سور اتے چڑھیا سارا رستہ پیچ تے خمہائی میں غارے سور اتے چڑھیا سارا رستہ پیچ تے خمہائی کندھیاں تے سائیں نو چاٹرنا کندھیاں تے سائیں نو چاٹرنا کندھیاں تے سائیں نو چاٹرنا اے بس صدیق دا تنہائی آنکھو ذرا سبحان اللہ اللہ سلامت رکھے آخر تک حاضری قبول و شلا کندھے آتے سائیں نو چاٹرنا کندھے آتے سائیں نو چاٹرنا اے بس صدیق دا تنہائی اور رات تیری پیچھے دشمن نال امانت ربی ہجرت جماعت یہ ثانی دا مہینہ ہے اور میں سلام کرتا حضرت سیدی صاحب خوش آمد نہیں 2 دن پہلے پریس کانفرنس پریس کلب دندر سیمین آ رہا اس بندے نے جیویں صدیق دی عظمت بیان کیتی ہے میں کڑ پچھوانا مولا انوی صدیق دے عاشقان دے سفر کھڑا اور الحمدللہ ہے یہ عشق دی نشانی سیدی صاحب ذرا ویکھنا آج دا منظر آج تو 1400 سال پہلے دا منظر آج میں چڑھنا تو چڑھنا کفیت کچھ ہو رہی ہے کہ صدیق چڑھیا کیویں کفیت ہا کہ رات تیری پیچھے دشمن نال امانت رکھ دی رات تیری پیچھے دشمن نال امانت رکھ دی پر تاریخ وفاواں دے وچ انج مثال نہیں لبدی پر تاریخ وفاواں دے وچ انج مثال نہیں لبدی نہیں ساہ کٹیا نہیں سنگ چھڈیا نہیں ساہ کٹیا نہیں سنگ چھڈیا نہیں ساہ کٹیا نہیں سنگ چھڈیا کیڑا اس عاشق وچ دم ہائی آنکھو ذرا سبحان اللہ اور محبت نا سبحان اللہ گل مقامہ یار گل مقامہ میں بھی عبادت کرنا علامہ صاحبی فرمایا بڑیاں عبادتاں اس وقت تقریباً 2.5 ارب مسلمان کائنات چل آج تو نہیں میں تو قیامت دی صبح تو لے کے نبیاں تو علاوہ پھر قیامت دی روز ازل تو قیامت دی صبح تک نبیاں تو علاوہ کائنات اتنی عبادتاں کر لوے ساری کائنات دی عبادت ایک پاسے پہنچنا پڑھنا ذمہ داری جناب اپنے شیر دی ذمہ داری حالات تشریف فرما مفتی صاحب میں دعویٰ کرنے لگا پھر اس دعوے دی دلیل بھی دیونی ہے مولانا کیڑی کہ کل کائنات دی کلی عبادت ریاضت سوم صلاتا کل کائنات دی کلی عبادت ریاضت سوم صلاتا کل کائنات دی کلی عبادت ریاضت سوم صلاتا سب تو نمبر لے گئیاں صدیق دیاں دن راتا سب تو نمبر لے گئیاں صدیق دیاں دن راتا ہر تو نمبر لے گئیاں صدیق دیاں دن راتا کیوں اکھ عاشق دی مکھ سوہنے دا اکھ عاشق دی مکھ سوہنے دا اکھ عاشق دی مکھ سوہنے دا صبح شام ایو عالم ہائی اکھ عاشق دی مکھ سوہنے دا اکھ عاشق دی مکھ سوہنے دا صبح شام ایو آپ سبحان اللہ اور محبت نال خدا دی قسم ہے تسی آکھو قاسمی صاحب بڑی ساری گلاں ٹھیک ہے صرف صدیق ودا کردا ہے پر علی سبحان اللہ علی سبحان اللہ تھوڑے بندے بولے ہو سبحان اللہ داڑھی والوں ویکھ کے تم نے شک کیا دے علی